ونجائی بھی بورے والا جس میں جناب شوکت رضا شوکت ملتان جناب سید عقیل محسن نقوی ڈی جی خان جناب اجاز حسین جھنڈوی صاحب بہاولپور سید عمران حیدر کاظمی صاحب بورے والا علامہ آصف رضا علوی صاحب فیصل آباد سید محمد عباس رضوی صاحب اف لاہور غلام عباس شبہ صاحب سرگودا سید حیدر عباس رضوی کویت غلام اصغر بلوچ خوشاب یاسر رضا جھنڈوی صاحب اور نوحہ خان اصغر علی خان آف سیالکوٹ مومنین سے شرکت کی اپیل ہے. اور اب آپ کے سامنے ذاکر اہل بیت جناب بلال حیدر خواجہ صاحب آف ملتان وہ بیان کریں گے صلوات پڑھیں گے. اللہم صلی اللہ محمد وآل محمد. اور ایک مومن ہے ان کی طرف سے اعلان کیا جا رہا ہے کہ وہ امام برگاہ تعمیر کر رہے ہیں, جو مومنین ان کی خدمت کرنا چاہیں وہ ان سے رابطہ کر لیں. بلند صلوات پڑھو خاندان حضرت. مجلس دی قبولیت واسطے بھی صلوات پڑھو. اپنے اپنے ٹورے دی قبولیت واسطے بھی بلند صلوات پڑھو. معصوم فرمندن جڑا بندہ ساری ذات تے کھلے دل نال صلوات پڑھے اون دے رزق وچ کمی نہیں آ سکدی. بلند صلوات. نعرہ تکبیر. بلند آواز نال پڑھو نعرہ تکبیر. نعرہ رسالت. نعرہ رسالت. ہاتھ بلند کر کے نعرہ حیدری. پھر بھی بلند نعرہ حیدری. حسینیت. حسینیت. یزیدیت. یزیدیت. دشمنان اہل بیت لعنت. پاک سیدہ دے دشمنان قاتلان تے لعنت. مخدوم کنین دی ذات تے مل کے سارے بلند صلوات پڑھو. التماس دعا برے ظہور حجت خدا. ماشاء اللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم. بسم اللہ الرحمن الرحیم. اللهم كل وليك الحجة بن الحسن عليه السلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه وارزقه وتمتعه فيها طويلا. بسم الله الرحمن الرحيم. يا سهو زمان ادركنا ولا تهلكنا بحق جدتك سيدا فاطمه. بی بی دی عظمت تے اوچی صلوات پڑھو. بسم اللہ الرحمن الرحیم.
کشف الکرب کربی و کرب المومنین بے حق یا باب اللہ ہوائے یا حجاب ام المسائے اللهم صل على محمد و آل محمد و اجل فرجا نہ جوڑ بازار تے زینب دا بڑے مصائب دے اچ لوگو بسم اللہ کرا مالک تو علی ہے قبول فرماوے پہلا چاند سے میرا اس مقدس مقام تے بعد وفا ہو گیا کافی سفر کر کے تھوڑے چہرن دی زیارت ہوئی ہے دعا فرمے سو ہر ممبر تے آدران نروں آ سشیا قوم تو نے یتیم دی لاش تے گھوڑے بھجائے گئے تو نے علما لے دے بازوں کلم ہو گئے برے آلے او منو ممبر دی قسم میں درد ہی کروین دے نہ جوڑ بازار تے آلیا دا بے وس بازار چ آ گئی اگوں شام دیاں وسدیاں واہ بھائی واہ واہ بھائی ہائیو اور تاکھنا او بھین باغی دی واہ بھائی واہ لفظ باغی دے تھوڑے بندے ہائے کیتی ہے بھائی اگوں شام دیاں وس دیاں ہائیو اور تاکھنا او بھین باغی دی آگئی ہس ہس کے ایک بے دا مونڈا ہلا کے آ دینا اج لے لو بدلے جنگ بدر والے تے اولاد علی دی آ گئی لتھی اے جی بارش پانی دی بارش ہی بولو ہائیو پتھران دی وہ بازار دی بدل فضا سونی ہائے بیٹھے کریں دیو ایک وین بیا اس علاقے آلے ہو جڑا ہر پاس آواز یہ مارو او باغی دی بھین آ گئی او المالے دی بھین آ گئی ممبر دی قسم چا کے پیا دنگل ہر کہیں سنیے پر جیویں گھوڑے دی گردن دے نال عباس دے کٹے ہوئے سر سنیے اس علاقے آلے ہو ایویں کہیں نہیں سنیا غازی دا سر اتھا پرواز کی تے جتھا لاہور دی ملکہ اوکھی بیٹھی آئی
गाजी दा सर लांदा लांदा भेन रुकैया दे कोल आए ते आवाज पयांदी है हाई खतरा विचा बाजार रुकैया ते तैं करने भेन दिफाए होण नहीं दसना मैं हां भेण गाजी दी दे अपना नाम बदलाए अलवास्ते मेरो लिखाए आ लाहौर आली मलका भिराद सरदो दे क्या दिए दस अलमाला वीर मैं आखना क्या है आ गाजी दियां कटियां या रकाई जो ही को आवाज आए हर चौक ते आख मैं ज़ैनब हां मुंह वाला नाल लुका के बिस्मिल्लाह करा हजार बरी आखा हर मोड़ ते आख मैं आलिया ओ मुह वाला नाल लुका के होते कु ज़ैनब समेज के पथार मरेसन ओ बच वैसी आन दिमा मैं बिस्मिल्लाह करां लख फेरी आखां हर मोड़ ते आख मैं ज़ैनब हां ओ मुंह वाला नाल लुका के होते कु ज़ैनब समेज के पथार मरे सेना हो बच वैसी आन दी माया छ मेरे आले पास वेखो मैं अगला वैन करा सवाल करो सैदो अब्बास जो भेण नाल कोई गल कीती है भेण मन्नी है या कोई ना अल्लाह गवाए सिला के आले ओ पत्थर जलेंदी मेरी सैन उठा आईए जिथा शाम दिया औरतां वईयां नचदियां है ना गाजी दी भेण ना धरे के खड़िया दिए मैं वखारी धी अभी अली दी एह ना वी रसोल दिया दिया ओ मैं पियो दे बदले हयो ने वण कीते आ विच बाजार बिस्मिल्लाह मैं लख वेरी आखा लख मालिक तेरी इबादत कबूल फरमावे कोई ज्यादा इंतजार नहीं ज्यादा पढ़ने वाला कोई जाकर भी नहीं होता जरूरी नहीं बंदा घंटा पढ़े तां तुहाडी हांजा सी कोई इंतजार नहीं पहला जुमला मसाहब दा अज भी पर्दे गैबत बारहवां खून बैठा रोंदा है जेड़े शिया हो हाय कर छोड़ो आज भी पर्दे गैबत पानी नहीं बारहवां खून बैठा फरमेंदन सलाम होवे मेरा उन्हां बीबियां ते मौसम दी गर्मी और सर्दी दी वजह नाल जिन्हां दे चेहरां दे रंग बदल गए भई हाय कर छुड़े भई जड़े अज़ादार हो जिंदान दी गर्मी और सर्दी दी वजह नाल जिन्हां दे चेहरां दे रंग बदल गए जिन्ना हाय नहीं कीती हैरान हो गए मौसम दी वजह नाल चेहरां दे रंग बदल गए आखिर रंग बदल गया ना अठ रबीउल अव्वल नू सक्का बिराए मुहम्मद हनफिया जवानो मेरो लिखे चार दफा बीबियां तो डिठस पंजवी दफा सज्जाद मोंडा हला के आदे मैं को तू दसा इना बार हाई जो मेरी भेण ज़ैनब केड़ी है वाह भाई वाह भाई वाह भलो वे हाय करण वाले वाह भाई वाह मैं नौकर हां मैं लखवरिया तू दसा इन्हां बार हैं जो मेरी भेण ज़ैनब की चलो एक जुमला होर ज़हन च आ गया मैं कर छोड़ा हर घर दा दस्तूर है इस इलाके वाले
ہر گھر دا جدیں شریف بھینی شریف بھراواں کو مل سن بزرگو پہلے تا دوپٹہ جڑے سن پت سر جھکے سن شریف بھرا بھین دے سر تے ہتھ رکھے سی بولو ممبر تے ہتھ رکھ کے پیا دا سکا بھرائے محمد حنفیہ سکی بھین آلیہ زینب بھرا دے گو سر جھکائے محمد حنفیہ بھین دے سر تے ہتھ رکھے سلا کے آلے اللہزہ نہیں گزرا یا محمد ہتھ زینب تلے کی تے محمد دی آواز آن دیے نراز ہیں بی بی آ دیے نراز نا سار زخمی ہے جڑے اکبر دی بارات میں شام گھن کے گئیاں اتنے کانڈی ہیں انہاں دے ہتھ چ پھلاں مرحبا ختم کوئی شام دی ہو جی گلی نہیں جتھاں علی دیاں نوہاں تے دھیاں نہ گئیاں پہلا جملہ رسی ہی کئی بیبیاں بارہاں تو سا اشارہ نہیں سمجھا جنہاں ہائے نہیں کیتی رسی ہی کئی گل بارہاں اصغر دی بھین دے گلے چلہ دا رسی جڑے ویلے ہر پاس آواز آئیے مارو باغی دی بھین آ گئی ہے او المال دی بھین آ گئی ہے پہلی سانگئی ہے سلا کے آلے حسین علیہ السلام دی آخری سانگئی حبیب ابن مظہر دی جڑے غازی دے مرید بیٹھے ہو میرے لکھا ہے انہاں سانگاں دے درمیان ایک سفید رنگ دا گھوڑا ہا جن دی گردن نال عباس دا سر لٹکے ہوئے اے گھوڑا جڑے ویلے سکینہ دے اگو لنگے ہا چاچے دا چہرہ دے کیا دی تیڑے لہن دی دے رہی میں کو بہو مارا نے وہ چاچا میرے رخسار زخمی ہیں بسم اللہ چلو اسے بی بی دے دو کھوڑ پار دے ماں جدہ شام پتھران دا می وسے نا بازار امام سجاد فرمیندن میں رکوع اچ کھڑا ہوں میں رکوع اچ کھلوتا ہوں اچانک میرے میں دامن کو چھک گئی ہے جنہ آجیں تی ہائے نہیں کی تی میرے علی پاس سے دکھائے سجاد فرمیندن میں پچھا جو ڈٹھے میری بھینے جن دے منہ تے خون ہے تے میرے اگو انجے ہاتھ بد کے آ دیے سجاد میں اوکھیاں جوانوں میرے دکھائے سجاد میں بہو اوکھیاں ڈوئی چو ہی کام کر یا دعا منگ بھین مر ونجی جے میں دی موت نہیں منگ دا تا شمر کو آنکھ میں کو کنڈ تے مارے منہ تے نہ مارے سجاد اتا مرین دے جتا بابا بوسے دے دا میں غریباں بھائی جان آج دے دور اچ کسے دے پتر نو بندہ تماچا مار دے نہ بندے بندوق کٹ گندن حسین دی دھی کمر رہندے گئے جیڑے ویلے تماچا لگیا بچی دے دی غازی دوئی واہ بھائی واہ بسم اللہ میں وین کراں زیادہ انتظار نہ کراواں مارو باغی دی بہن آ گئی ہے آن دی ماں گلے علی رسی ڈھلی کیتی ہے حسین دی سانگ دو جٹھس دیکھ کے آدھیے مر وننی بھینی حالات بدل گئن ہن قرآن پڑھ جنہ اجے تئی ہائے نہیں کیتی بھائی لفظوں دن رواون واسطے کوئی پتھر نہیں ہوندے بھین مر ونی حالات بدل گئن ہن قرآن پڑھ زینب دے بھرا سورہ کاف شروع کیتی بی بیاں تو رش گھٹن لگ گئے حسین دی سانگ والے پاس حسین ایڈا سونا قرآن پڑھے بی بیاں تو رش گھٹن حسین دی سانگ والے پاس یزید دے محل چوں ہک نوکر لتھی ہے سجے ڈٹھس کوئی نظر نہیں آیا اشارے دی قدر کرائے ات کھبے ڈٹھس کوئی نظر نہیں آیا دیکھ کیا دیئے سمجھ نہیں لگ دی آواز قرآن دیئے کاری بھی نظر نہیں آندا واہ بھائی واہ واہ بھائی واہ بلوے ہائے کرنا لے نو کران آواز قرآن دیئے کاری بھی نظر نہیں آیا جیڑے ویلے حسین دی سانگ دو ڈٹھس نہ وات رکی نہیں بھاج پئیے ہندا دے محل چا کھڑی ہندا پلنگ تے نوکر مٹی
ہاتھ بدھے تو ملکہ ہے اسا تیرے نوکر ہیں نوکراں دیاں گلاں بریاں وی لگدیاں تے اچھیاں وی لگدیاں پچھلی رات تو پیا دیاں میں میرا سردار ہے کیا نہ دسا حوی اپنے پیر دا ہندا دی آواز آندی ہے حسین ابن علی آدی ہے تو پیا دیاں میں جڈاں حسین مدینے چ قرآن پڑھدا ہی ویندے پکھی رک ویندے آں ہندا دی آواز آندی ہے اندے چ کوئی شک ہے میں آپ کئی دفعہ ڈٹھے جڈا میرا امام صبح دے ٹائم قرآن پڑھدا ہی ویندے پکھی رک ویندے ہائے ضرور کرے سو اتنا تا میں آکھ سکدا جڑے عزادار آئے بیٹھے ہو قدماں تے ہتھ رکھیا دیے پڑھدا اسی تیرا حسین قرآن سر تے دھڑ دے نال اے جڑے ہن کہہ دیے ان کلا سر سانگ تے ایڈا سونا قرآن دا پڑھ دے واہ بھائی واہ زیادہ انتظار میں بسم اللہ کراں ہندا دیکھ کے آدیے کون ان آدیے نہیں پتا لفظاں دی قدر کیتی کرو کون ان ادی نہیں پتا کتھوں پیا میں نہیں پتا ذات نوکر رہ کے ادی نہیں پتا کہندا پترے ادی نہیں پتا غصے چاہیے ہندا نوکر دو دے کے ادی یا تا اتنی تعریف نہ کرے ہاں جے اتنی تعریف کیتی ہے کم از کم پوچھے تا ہا کون تے کہندا پوترے ماتم ضرور کرے سوئے سلا کے آلے کمب دے ہاتھ باد کے آ دیے ہندا رش دی وجہ نال میں نہ پوچھ سکی میرا اتنا دل گواہی دین دے پہلی سانگ تے پہلی بی بی لگ دے بھین بھران مرحبا مرحبا نوکراں بسم اللہ کراں پہلی سانگ میں نوکر ہوں بزرگو ہزار دفعہ تے پہلی بی بی لگ دے بھین بھرائے ہن کہہ دی کتھن ختم میتھیں پہلا وین سنو ہن کہہ دی کتھن دربار یزید تخت بیٹھے اللہ دی لعنت ہوے لگی ونجو سنو آخ جڑے ہن کہہ دی این مہیناں کو ملنا ہے نوکر آ گئی دربار یزید تو دیکھ کے آ دیے ملکہ پہ یادی ہے جڑے ہون کہہ دیا ان میں انہاں کو ملنا ہے میں ٹھہر کے تاں کھڑا پڑھدا اگلی سطر تسا جوانو برداشت نہیں کرنی اے بغیرت دے کے دے ونج اپنی سردار کو آکھ کالا میں اج کہہ دیا درش بڑھائے واہ بھائی واہ واہ بھائی واہ کالا میں اج کہہ دیا درش بڑھائے نوکر ہندا دے کو لئی یزید پیا دے کلا میں اج رش بوں دربار ہندا دے کہہ دیے نہیں اس کو آکھ پردے دا انتظام کرے میں ہونے کہہ دیا کو ملنا بزرگاں دے جملے نوکر آ گئی یزید دے کول ملکہ پیا دیے میں ہونے کہہ دیا کو ملنے پردے دا انتظام کر بزرگو تساں ضرور کرے سو گھر دے گیٹ تو گھن کے دربار دے گیٹ تک کناتاں لگ گئیاں بزرگ پڑھ دے ہون دین اون دے واسطے کناتاں ودیاں لگ دین جڑی مدینے جھاڑو دین دی ہے صدقے صدقے قسمت علی دیاں دھیاں دی مرحبا نوکر رہا اون دے واسطے کناتاں ودیاں لگ دین جڑی مدینے برتن دھون دی ہے ہندا تیار ہو کے بھرکیلا لباس پا کے نال اس دی چار سالاں دی بچی رملا کچھ نوکر اگے کچھ پیچھے ہک نوکر سر تے کرسی رکھی ودی ہے ملکہ جو ہے جتھاں باسی میں رکھے سا اجڑ تلی دیاں دھیاں گئیاں نوکراں دے واسطے کرسی سر تے رکھی ودیے پہلا قدم آئے دربار دے گیٹ چ پہلے پہلے پیو تے پتر قید ہن نال میری سین سکینہ سامنے فضا سین تے سین آلیا بے بیبیاں دیوار دی ٹیک نال لگ کے روندیاں کھڑی ہندا جڈاں دربار چ داخل تھئیے نہ جیویں باکر ڈٹھے نہ برداشت نہیں کر سگا اٹھی کھڑے بابے دو دے کے آدے بابا مندری سنجاتی آئی ہائے مرحبا
سجاد فرمیندن حوصلہ کر آکھڑیے فضا دے کول مونڈا ہلائس بی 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 فضا سر چے سلام میرا وی سلام بی بی تواڈے قافلے دی کوئی سردار ہے کوئی وڈی ہے فضا دی آواز پئی آندی ہے بسم اللہ الرحمن الرحیم اے جڑی ضعیفہ بی بی بیٹھی ہے نا اے ساڈے قافلے دی سردار وی ہے تے وڈی وی ہے فضا سینٹ تے سین آلیہ دے درمیان جگہ خالی ہے نوکر سر تو کرسی لہائیے زمین تے رکھی ہندا کرسی تے بیٹھی ہے جعفر تیار دنوں مٹی تے بیٹھی ہے شرم و حیا دی ملکہ رو رو کے پیا دیے میں ڈالا بے نیاز جو ہے آج ٹائم آوڑائی جھاڑو ڈیوڑ والی کرسی تے بیٹھی ہے جہان دے مالک دیاں دیاں مٹی تے بیٹھی ہیں شکل بڑھاوو جنا گروڑ نہیں آندا اللہ گواہے پنج ڈہ منٹ ہندا میری سین تو ڈہ دی رہیے نوح جعفر تیار دی سر نہیں چایا کچھ دیر دے بعد ہندا میری سین دا مونڈا ہلائس ہندا دی آواز پیا دیے بی بی سر چا میں تے کو ملن آئی بی بی زینب دی آواز پیان دیے تو امیر اساں اسیر واہ بھائی واہ واہ بھائی واہ تو ملکہ شام اساں تیرے قیدی ہیں اللہ گواہ سلا کے آلے او ہندا دی آواز پیان دیے پچھن تیو آئیاں کیا لگ دئی جڑا سانگ تے قرآن ودا پڑھ دے بی بی زینب دی آواز پئی آندی ہے جے سچ پوچھ دیئے اون دی سانگ دے سانگے میں شام آئیاں او میڈا بھیرائے میں اون دی سکی بھینا اللہ گواہے سلا کے آلے او گلان کریں دے کریں دے جڑے ماتمی بیٹھے او ماتم کرے سو ہندا دی نگاہ پئیے اصغر دی بھین تے قیامت دا منظر کنا لا خون چولے تے پیا ڈھان دے پیرالی رات چولے نال بجھیں دیے ہندا دی آواز پیا دیے بی بی اے بچی کے لگ دی آئی بی بی زینب دی آواز پیا دیے جڑا قرآن ودا پڑھ دے اون دی چھوٹی دھیے ہندا دی آواز پیا دیے بی بی اے بچی ڈاڑھی زخمی ہے اس نو آکھ اتھا نہ بہوے دیوار دی ٹیک لگ بہوے بی بی زینب دی آواز پیا دیے زخم نہ دکھا ایندی کانڈ دکھ دیے اینو سارے راہ مرے دے آئے واہ بھائی واہ بھائی واہ لکھ ویری آکھاں میں نوکراں میں نیاز مندا آخری وین تے دعا جڑے جوان بیٹھے ہو ماتم کرے سو اے سلا کے آلیو ہندا دی آواز پئی آندی اے بی بی تساں کتھوں پئے آندے ہو بی بی زینب دی کربلا جنہاں اجاں تائیں ماتم نہیں کیتا آخری وین پیا کرے نا اللہ گواہ بی بی جدا آکھے کربلا چ پیاں دیاں ہندا دی آواز پیاں دیے بی بی تیڈا گھر کربلا اے بی بی آدی نانا میں آندی کربلا چ پیاں لیکن میرا وطن کربلا نہیں آ او سیداں دی غربت سنن والے میں ڈوڈی کھائے ہندا دی آواز پیاں دیے کہہ دین بی بی اللہ دی عزت آواز تے مینوں سچ دسا تیرا وطن کہڑا ہے زینب سین دیاں گرم گرم ہنجوں ڈٹھیاں آلیہ دی آواز پئی آندی ہے بسم اللہ الرحمن الرحیم مدینہ محمد اللہ گواہ محمد نا میدائی نو آدی کرسی چا میں قیدن نال مٹی تے باندیاں اے وی مدینے دیے میری سینی مدینے دیے رب جانے اندیا رسیاں لہویں ماتا نو
کرا لکھ ویری آخا جوانی نصیب ہوا اللہ گوائے سلا کے آلو ہندا دی آواز پی آدھی بی بی مدینہ تباؤ سارا محلہ کیڑا ہی بنو آشم کیڑے پاسے گھر بی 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 زینب آدھی جدہ روزے رسول دی چھان ڈل دیے میرے ویڑے آدھی ہندا دی آواز پی آدھی ہائے مری قسمات اٹھی کھڑیے میری سین دے کنل مولا حکل مار کے پیا دیے بی بی ماحول دربار لائے ماتم کرے سو بی بی اچا نہ بولے جویں ہولے ہولے میں تیرے کن چ گل کرا اویں میں کو جواب دے میں جڑا رات کھڑا روندا اے تیری آواز نہ سنے اگر تو مدینے دی ہے وت جان دیو سے میرا پیرے جیندا نا شبیر بی بی زینب دی آواز پی آدھی ڈاڈا جان دیا ہندا دی آواز پی آدھی حسین دا سجا دے سجا دبا کرے بی بی آدھی جا کے کھڑے دی رہی آخری بین پیا کرے نا جنا جا تئی ماتم نہیں کیتا اللہ گوائے آخری بین ایو جیاں کیتا ہے ساریاں بی بیاں دے متھے دیوارا نال لگائے نا عقل مار کے پیا دیے بی بی اگر تو مدینے دی ہے وت جان دی ہو سے میری سینے جیندا نا زینب بی بی زینب دی آواز آدھی فضا میرے وال ہٹا او ہندا میں زینب او حسین مارا گیا او رب سجاد کھڑا